بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تمام دوستاں نوں ویلکم کرنے آں اپنے یوٹیوب چینل تے۔ دوستو، اج اسیں تہاڈی ملاقات کران جا رہے آں اک 100 سالہ بزرگ محمد علی صاحب نال۔ تے اوہناں دا پرانا پنڈ ریاست جموں کشمیر چ ننگا ماجرا سی۔ تے ایس وقت اوہ کتھے آ کے بیٹھے اور ایس وقت اوہ کتھے نیں، کتھے کتھے اوہناں نوں جانا پیا، اوہناں نال کی کی ہویا، ایہہ اسیں اج اوہناں کولوں ملاقات دے وچ ساری معلومات حاصل کراں گے۔ تے آؤ فیر تہاڈی ملاقات کرانے آں چاچا محمد علی، پرانا پنڈ ننگا ماجرا، مقبوضہ جموں کشمیر تے موجودہ پنڈ چکڑی، پاکستان۔ درد ہونا اے۔ اچھا، ہن پہلے پیروں آ جا، پچھلے پیر۔ ہن ای آکھن لگی؟ ہن ای۔ اچھا۔ اوہناں آکھیا میں پچھ کے گھر، ہاں، وزیر اپنے تے فیر تینوں دساں گا۔ اچھا۔ دوئے دن بادشاہ نوں پچھیا ہونی نے، بھئی دس ہن کی حکم اے تیرا؟ اچھا۔ اوہناں کہیا میرے ٹبر نے آکھیا بھئی اجے جوانی اے۔ اچھا۔ منگ کے کھا لاں گے، بچے پال لاں گے۔ تے جدوں پچھلی عمرے پیا، نہ منگنے جوگے تے نہ بچے پالن جوگے۔ ٹھیک گل اے، ٹھیک اے۔ اوہ پہلے پیر باہر ہوئی ہونی۔ اچھا۔ اوہناں نوں شہروں حکم ہویا، شہروں باہر کڈھ دتا۔ اچھا۔ نکل۔ بادشاہ نوں؟ بادشاہ۔ اوہ اگے کتے جٹ ہل واہڈی لگے وے۔ اچھا۔ اوہ نیانے آکھن، سانوں بھکھ لگی وی اے، بھکھ لگی وی اے۔ اوہ بادشاہ جاری لگیا اے، پر مانسا ایتھے چھاویں توں بہو لے کے تے میں ایتھوں سٹے مٹھ اک چن لیاؤنی آں۔ اچھا۔ تے بھن کے ایہناں نوں تے دیاں گے۔ ٹھیک اے۔ اوہنے جا کے کوئی سٹے چار پھڑے۔ اوہ جیہڑا سی نا واہڈی لگا دا جٹ، اوہ اٹھیا، اوہنے سبھا پھڑ کے، ہاں، دو ترے اوہدے لک چ کڈھ مارے۔ اچھا۔ اوہناں آکھیا، کھلو جا، سبھے تے توں مار لینا، ہاں، میں تینوں اک گل دساں۔ اوہناں، باہر نکل تے ایتھوں، گل دسی۔ اوہناں آکھیا، وڈھ چکیندیاں رانیاں تے دھکے دین گوار، مولا تیرے رنگ نہ، تیرے رنگاں توں جاں قربان۔ بزرگو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال جی، سناؤ، ٹھیک ہو؟ ٹھیک اے جی، تسیں سناؤ۔ اللہ دا شکر اے۔ تے کی ناں جی اپنا؟ محمد علی۔ محمد علی۔ تے کیہڑا پنڈ جی اپنا؟ میرا پنڈ ہن چکڑی آ گیا ننگلوں۔ اچھا، ننگل توں چکڑی آ گئے او؟ ہاں، چکڑی۔ تے اوتھے کیہڑا پنڈ جے پرانا اپنا؟ پرانا پنڈ ماجرا۔ ماجرا۔ تے والد صاحب دا ناں کی جے؟ ہاں؟ والد صاحب دا ناں کی اے؟ میرے دا ناں؟ ہاں جی۔ امام دین۔ امام دین۔ تے اودوں کنی دیر دے ہو جدوں تسیں پاکستان بنیا؟ اودوں 30 کو سالاں دا۔ اس ماشاءاللہ جوان ہو تسیں، ہیں؟ ہاں، جوان۔ تہانوں ساری ہوش اے فیر، ہیں؟ ہاں، ہوش۔ اچھا۔ تے کنے کو گھر سن اپنے پنڈ چ اوتھے غیر مسلماں دے؟ ہاں؟ جیہڑے غیر مسلم گھر کنے کو ہن؟ ایہہ ہندوآں دے؟ آہ۔ ہندوآں دے گھر ہن کوئی ست کو۔ ست۔ تے کی کی ناں ہن اوہناں دے؟ اوہناں دے اک دا ناں سی گوپی۔ اچھا۔ اک دا ناں سی نندو۔ اچھا۔ اک دا ناں سی گوپی چند۔ ٹھیک۔ اک ہندو۔ اچھا۔ ہاں۔ ایہہ اک سی نیت۔ ٹھیک اے۔ تے سکھاں دے گھر وی ہے سن؟ سکھاں دے کوئی۔ صرف مسلمان تے ہندو ای سن؟ مسلمان۔ اوہناں ہندوآں دا کی کاروبار سی؟ اوہ جتیاں بناؤندے ہن۔ اچھا۔ چمیار۔ تے جیہڑے ہن مہاشے، ٹھیک اے۔ اوہ گوہا 13 سٹ، دوئے دا سٹ سیپا رکھی دیاں۔ ٹھیک اے۔ ہاں۔ اچھا، تے سب توں وڈا جیہڑا زمیندار سی اوس ٹائم اوس پنڈ چ، اوہ کون سی؟ اوہ رحیما لمبڑدار سی۔ اچھا، اوہ لمبڑدار وی نال؟ ہاں، رحیما لمبڑدار سی، 100 کماہ دا مالک سی۔ اچھا، مسلمان سی۔ ہاں، ایہہ سکروڑ آن کے تے فوت ہویا۔ اچھا، اوتھوں اٹھ کے تے اوہ سکروڑ آ گئے سن؟ سکروڑ اوہدے دھیاں ہن نا ویاہی دیاں اوہدیاں۔ اچھا، ٹھیک ہو گیا۔ تے کنے کھوہ سن پنڈ چ؟ کھوہ؟ آہ۔ کھوہ پنڈ چ ہن، اک کھوہ سی، اوہدے تے دو مالھاں چڑھی دیاں ہن۔ اچھا۔ اوہ چڑھدی ونڈ والے اپنا باہندے ہن، لہندی ونڈ والے اپنا باہندے ہن۔ اچھا۔ ہیں؟ اچھا۔ بعد چ اک کھوہ ہور سی۔ اچھا۔ اوہ کلے بندے دا سی۔ ٹھیک اے۔ فیر اک کھوہ ہور سی، اوہ دو بھراواں دا سی۔ جس طرح اک ہل ہوندی اے کہ فلانے دا کھوہ اے، فلانے دا کھوہ، ہاں۔ اوہناں دی ذرا کی کی ہل سی، دسو ناں لے کے ذرا۔ اوہناں دی ہل ایہہ سی، اوہ ذرا سوکھے ہن۔ اچھا، نہیں، کھوہاں دے ناں کی سن ذرا؟ فلانے دا گھر۔ اوہ اک سی نا حاکم دا۔ اچھا، حاکم دا کھوہ، ٹھیک اے۔ ٹھیک۔ اک ہی ہاشم دا۔ ٹھیک اے۔ ہیں؟ ٹھیک اے۔ اک ہی اللہ رکھے دا۔ ٹھیک اے۔ ہیں؟ ٹھیک اے۔ ایسے طرح نال ناں اوہناں دے۔ ٹھیک اے۔ اک ہی جیہڑا اوہدا ناں محمدی جی۔ اچھا، تے کنے کو وڈے درخت سن پنڈ چ؟ اوہ درخت بے بہا۔ جیہڑے پرانے درخت سن، پپل دے؟ بے بہا۔ بوہڑ دا درخت سی؟ امباں دے بوٹے۔ اچھا۔ بوہڑ دے بوٹے ایتھے ہن سکروڑی۔ تے کنے باغ سن پنڈ چ؟ ہیں؟ باغ کنے سن پنڈ چ؟ باغ رحیمے دا باغ ہی جیہڑا کوئی 10 کلیاں چ۔ کاہدا؟ نمبو۔ اچھا۔ امرود۔ اچھا۔ کیلا۔ ٹھیک اے۔ ایہہ کیمپ جیہے جیہڑے ایڈے ایڈے ہوندے نیں اوہ یار، جیہڑے ایہہ جنہاں چوں ٹھوٹھیاں نکلدیاں نیں اوہ۔ اچھا۔ جو دنیا دا، اوہ جموں جاندا رہیا مہاراج کول۔ اچھا۔ جو پھل فروٹ دا بوٹا سی، اوہنے سب لیاندا۔ تے جیہڑے نال نال پنڈ ہن، اوہناں پنڈاں دا ناں لوو۔ نال نال پنڈ اک جگت پور۔ اچھا۔ اک ننگا۔ ٹھیک اے۔ ہیں؟ ٹھیک اے۔ اک اگے ناں نئیں آؤندا، گنڈیال۔ ٹھیک اے۔ ساڈا گوانڈھی آ فیر۔ سوجن ہے۔ فیر تے گوانڈھی آ ساڈا۔ ہاں، پنڈاں دے ناں ایہہ ہن۔ اچھا، تے کرندال ہی۔ اچھا۔ سکوال ہی۔ ٹھیک اے۔ بڑے ناں یاد نیں تہانوں۔ لے، ناں یاد، ڈنگر چاردے رہے اوتھے اسیں۔ ٹھیک اے۔ تے سامبا شہر دیکھیا جی، جموں سامبا؟ ہاں۔ سامبا شہر دیکھیا؟ جموں؟ ہاں۔ صابر شاہ؟ نئیں، سامبا، سامبا۔ سامبا دیکھیا، سامبا؟ سامبا وی تکیا، جموں وی تکیا۔ اچھا، تے جموں کنا ایتھوں، تہاڈے پنڈ توں کنا سی؟ 20 کوہ۔ 20 کوہ سی۔ تے کاہدے تے جاندے رہے او جموں؟ ہاں؟ جموں کاہدے تے جاندے رہے او؟ ٹردے۔ اچھا، ٹردے جاندے رہے او۔ ہاں، رات پہلے روٹی کھا لینی، ٹر پینا۔ اچھا۔ اودوں ڈر کوئی نئیں، ہن بندیاں دا ڈر اے۔ تے کس طرح دا شہر اے جموں؟ ہاں؟ جموں شہر کس طرح دا اے؟ بڑا اچھا سی۔ اوتھے میرا چاچا جی، سکا چاچا سی۔ اچھا۔ اک بھرا سی، اوہ تھانیدار سی۔ ٹھیک اے۔ اودھر گئے، اوہ پھڑے گئے ہن۔ ٹھیک اے۔ اوہناں بنوایا نا پرمٹ، اوہ آئے ہن ایتھے، اوہ مینوں لے گئے ہن نال۔ اچھا۔ اوہناں کوٹھیاں بنوائیاں وکھو وکھ۔ ٹھیک اے۔ اک میرا بھتریجا سی نا جیہڑا، اوہدا ناں سی مجیدا۔ ٹھیک اے۔ مجید خان آکھدے، تیرے آلا لیکھا۔ ٹھیک اے۔ اوہ آکھے، میں دادے نوں چھڈ کے نئیں جانا۔ اچھا۔ میں دادے نوں اپنے مکان دسنے آ۔ ٹھیک اے۔ اوہ مینوں جناب لے گئے۔ ٹھیک اے۔ گئے اوتھے تکیا، رنگ ای ہور بھئی۔ مکان اوہناں پائے دے ترے ترے منزلے، چار چار منزلے۔ تے پہاڑیاں کڈیاں کڈیاں اچیاں نیں جموں دیاں؟ بس بس، پہاڑی کوئی نکی نکی اے؟ اچھا۔ بڑی بڑی اچی، بڑی بڑی اچی۔ جموں جاندے فیر تے پتہ لگدا۔ ایتھوں تے لگدی اے نا ذرا، پئی اے نا، جموں جائے نا، فیر پہاڑیاں دا پتہ لگدا کہ کتھے نیں۔ تے میلے وی ہوندے ہن اپنے پنڈاں چ اوتھے؟ میلہ بے بہا۔ کیہڑے پنڈ میلہ ہوندا سی؟ میلہ ہوندا سی نمندر۔ نمندر، اچھا۔ ہاں۔ اچھا۔ فیر ننگے۔ اچھا۔ ہاں۔ ٹھیک اے۔ فیر اگے ماجرے۔ ٹھیک اے۔ ہیں؟ ہر پنڈ چ میلہ ہوندا سی۔ ٹھیک اے۔ تے بیساکھی کس طرح مناندے ہن؟ بیساکھی مناندے، بھنگڑے ماردے ہن۔ لال رنگ دا ایہہ صافا چوں بنھنا۔ اچھا۔ کینچ، اوہ ہوندا نئیں کینچ؟ لال رنگ دا کینچ، لال رنگ دی بنین، لال رنگ دی ٹوپی۔ تے بھنگڑا مارنا، جے جانا نا پکھڑی بھنگڑا۔ ہاں۔ اوہ ہندنیاں کوٹھے تے چڑھ بیٹھیاں ہوندیاں۔ ہاں، چڑھ جاندیاں کوٹھے۔ اوہ کوٹھے چڑھدیاں، اوہناں آکھنا بھنگڑا سانوں تے۔ اچھا۔ مارنا بھنگڑا اوہناں نے، فیر کی کرنا نا، نوٹ لے کے نا اتے سٹ کے، بھنگڑے دے اتے سٹ۔ اچھا۔ ہیں؟ اوہ فیر بھنگڑے نئیں پھڑنے نوٹ۔ ہاں۔ اوہ میرے تیرے نیانیاں نے جیہڑے، اوہناں پھڑنے۔ ہاں۔ جدوں آؤنی بیساکھی اوتھوں، ہاں۔ بیساکھی والے دن کی بیر۔ ہاں۔ ایڈا ایڈا بیر۔ ہاں۔ بیر کوئی لے آیا 2 کلو، کوئی 3 کلو، کوئی کلو لے آیا۔ ہاں۔ اچھا۔ ہن میں اپنی گل کرنا، میں آہندا میں بڑا امیر ہاں، کیہڑے لوک نیں جنہاں دے پیسے مکدے نیں؟ ہاں۔ ہن میرے کول دوانی اک نئیں، تیرے کول تلی کر کے لینا۔ ہاں۔ وقت ایسا آ گیا۔ ہاں، ہاں۔ کیہنوں دساں؟ چاچو، اوتھے تہاڈی کنی کو زمین سی؟ اوتھے زمین بڑی۔ کنی کو؟ اوتھے زمین ساڈی کوئی آئی کوئی 25-30 کلے۔ اچھا، تے والد صاحب جیہڑے ہن، اوہ زمینداری کردے ہن، واہی بیجی؟ نہیں، اوہ نوکر ہن فوج چ۔ اچھا۔ پوترے بھرا فوج چ نوکر ہن۔ تے زمین نوں کون سانبھدا سی؟ ہاں؟ زمین کون سانبھدا سی، زمین؟ ماہے۔ اچھا۔ تے بٹوال ہن جیہڑے رکھے دے، اوہ واہی کردے ہن۔ تے جوگاں اپنیاں سن؟ جوگاں اپنیاں، ڈھگے چار اپنے ہن۔ کیہڑے کیہڑے رنگ دے ہن؟ اوہ بن، ہاں؟ کیہڑے کیہڑے رنگ دے ڈھگے ہن؟ اک کالے رنگ دا سی۔ اچھا۔ اک گورے رنگ دا سی۔ اچھا۔ اک گدرے رنگ دا سی، اک سفید بگا سی۔ زبردست، واہ، زبردست۔ تے جیہڑا زمیناں نوں پانی لاندے ہن، کھوہ دا لاندے ہن؟ کھوہ دا۔ اچھا۔ تے کیہڑی کیہڑی فصل زیادہ ہوندی سی؟ فصل اوتھے ایہہ جھونا تے ہن ایدھر ہون لگا۔ جھونے دی جاچ آ ساری دسی ایہناں لوکاں نوں۔ اچھا۔ جناب، اودھر ہر رنگ دے چول، باسمتی اوہ پیلی چ لائی دی اے، توں لنگھے کہنا باسنا آوے گی تینوں۔ اچھا، چاول ہوندے ہن؟ ہاں۔ تے ہور؟ ہور کنک، جوار۔ اچھا۔ ہیں؟ مانہہ، باجرا۔ باجرا۔ ہر شے ہوندی۔ ہاں، ساریاں فصلاں۔ ہاں۔ اچھا، تے تہانوں کس طرح پتا چلا سی کہ پاکستان بن گیا کہ انڈیا بن گیا؟ ہیں؟ تہانوں کس طرح پتا چلا سی کہ انڈیا بن گیا کہ پاکستان بن گیا؟ اوہ یار، جتھا جے وڈھیا ایتھے روپو چک۔ اچھا۔ ہیں؟ ایہہ انور ہوراں نے زور سی، ایہناں رات رکھیا، روٹی اوہناں نوں کھلائی تے بلے تلا سی۔ ایہناں نے فیر اوہنوں فیر چھوڑ دتا، بدمعاش دے ہیں۔ اوہ فیر سکھ کوئی دو مارے، اوہ فیر اوہناں ماریاں چھالاں تے تلا چ وڑ گئے۔ اچھا۔ ہاں؟ ٹھیک اے۔ پتا لگا وی لے وی ایتھے سکھاں نوں ماریا۔ اسیں آکھیا جے اوہناں نوں ماریا تے فیر تے تسیں وی بوری بسترا بنھ لو۔ ہاں۔ اوہ اسیں اجے بنھنا کتے تے اوہنے چر نوں جتھا سارا سارا ساڈے تے۔ ہاں۔ اتھوں دی لنگھنا ایہناں ریاست چ۔ ہاں۔ اتے جیہڑا چلے گیا، اتھے اوہناں نے ریڑھیاں، گڈاں، ہیں، گڈے لدے دے رضائیاں دے۔ اتھے اساں آکھیا وی تسیں یار ایتھے آ گئے او، تے کی تہاڈے نال؟ اوہناں آکھیا سانوں روپو چکیاں نے، ساڈے بندے نقصان 20 کر چھڈے، مار چھڈے گولی۔ اسیں اوتھے نس۔ کنے کو بندے اوتھے پہنچے سن، بچ گئے؟ کیہڑے؟ اوہ گئے سن بچ کے، کنے کو بندے سن؟ اوہ کوئی 400-500 اوہناں نال ودھ۔ اچھا۔ ہاں، نیانے وی سارے دے ٹبر وی۔ اج جتھا ای پورا۔ تے فیر تسیں کس طرح ایدھر آئے؟ ہاں؟ تسیں ایدھر کس طرح آئے فیر؟ اوہ اسیں نیڑے ہاں۔ اچھا۔ جی کو آہ ویہڑے نکل کے ایتھے جا وڑنا۔ ٹھیک اے۔ اسیں ماجرا سی جیہڑا، ہاں۔ اخیر ایہہ ای سی۔ ہاں۔ ایدھر ننگا سی، ہاں۔ ایدھر ماجرا سی۔ ہاں۔ ایتھوں سی تے لوا کے پٹی جاندے رہو۔ ٹھیک اے۔ فیر اسیں ڈنگر لے کے جاندے ہاں چارن پنڈ گے۔ اچھا۔ ماجرے مال بڑا سی رکھے دا۔ ہاں۔ اوہ ہندو پئے، ہاں۔ اوہ گھوڑیاں تے اودوں آؤندا سی رسالہ۔ ہاں۔ اوہ اسیں اوتھے بیٹھے دے ہاں، ہاں۔ کھیڈے گئے سارے منڈے۔ ہاں۔ تے اوہ گھوڑیاں چڑھ کے اوہناں سانوں وی گھیر لیا تے ڈنگر وی سارے۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ اسیں ہشیار ہاں وچ منڈے ترے چار۔ ہاں۔ اسیں اوہ بنے ہن، بڑے بڑے بنے۔ ہاں۔ تے بھینکڑ ہوندی۔ ہاں۔ اسیں اوہناں دے وچ پا۔ اچھا۔ اوہناں ماں نوں چل گئے۔ اچھا۔ اک گائیں سی سوئی جی رات دی، اوہ گھر برشوٹ رہ گیا۔ اچھا۔ باقی سب لپڑے۔ اچھا۔ باقی سب۔ ٹھیک اے، ٹھیک اے۔ اچھا، تے اودھر جیہڑی تہاڈی زمین لگی دی سی اوس ٹائم، دانے پئے دے ہن بھرولیاں چ، ڈنگر کنے بجھے دے ہن، تے تہانوں ایدھر آنا پے گیا؟ اسیں سارے لائے ہاں۔ اچھا۔ اسیں جوار وی وڈھ لئے سی، کماد لیان کے بیلنا لایا سی گھیورا۔ اچھا۔ ہیں؟ ٹھیک اے۔ اوتھے بیلنا دن پیر رات وگدا اے۔ ہاں، ہاں۔ توں وڈھ لیا جا کے۔ ہاں۔ رو کڈھا، اخیر کڈھا، جیہنے جانا اوہنوں آکھنا گڑ دی بٹی پا کے لے جا۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ کماد دے بے۔ ہاں، کھلے کماد۔ جیہڑے وساخ آیا، ہاں۔ تے واڈھی بہنا تے فیر اگ لا نی جیہڑا ہونا سڑ جانا۔ تے پنڈ دا نائی دا ناں کی سی؟ پنڈ دے نائی دا ناں؟ نائی دا ناں سی چراغ۔ چراغ۔ مسلمان سی؟ آہو۔ تے پنڈ کنیاں دکاناں ہن؟ دکاناں پنڈ ہن دو۔ اوہ کن کن پائی دیاں؟ اوہ پائی دیاں نیں، اک پائی دی سی تیلی منڈا نذیر سی اوہنے۔ اچھا۔ اوہ محمدین ہن جنڈیالے بیٹھے سی۔ اچھا۔ تے اک ای پائی فقیراں نے۔ اچھا۔ بس۔ اوہناں دا کی ناں سی فقیراں دا؟ بوٹی۔ بوٹی۔ اوہدے پیو دا ناں سی تاج۔ تاج، ٹھیک ہو گیا۔ تے جیہڑا پنڈ دا امام مسجد سی، اوہدا کی ناں سی؟ ہاں؟ مولوی دا۔ مولوی دا ناں کی سی، مولوی دا؟ مولوی دا ناں سی پیر حسن شاہ، جیہڑا چوہالی فوت ہویا۔ اچھا۔ تے ایہہ سید بڑا چنگا۔ آہو۔ ایدھر فیر تسیں کتھے آ کے بیٹھے او؟ کون؟ تسیں اودھر؟ اسیں بیٹھے سکروڑ۔ اچھا۔ ڈنگر چارن جاندے ہاں، ڈنگر لے گئے ہندو تے فیر نسے اوتھوں، فیر آئے چکڑی۔ ہاں۔ چکڑیوں نسے تے فیر گئے ننگل۔ ہاں۔ ننگلوں نسے فیر گئے ہیبت پور۔ ہاں۔ سارے دوڑاں ای کردے رہے نا ہن۔ ہاں۔ ہیں؟ اوہ توں سامان تیرے گھر گئے، توں رکھ لیا وچوں۔ ہاں۔ دوئے دے گئے، توں رکھ لیا۔ ہاں۔ اس طرح ہوندی۔ ہاں۔ تے کنے بھائی تسیں ایدھر آئے؟ ہاں؟ کنے بھائی سو تسیں؟ دو بھائی۔ دو بھائی۔ تے شادی تہاڈی اودھر ہوئی سی کہ ایدھر آ کے ہوئی؟ شادی؟ آہو۔ میری ایدھر ہوئی اے تے وڈے بھرا دی اودھر ہوئی۔ اچھا۔ اوہ 110 سالاں دا ہو کے فوت ہویا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اللہ پاک جی اوہنوں جنت الفردوس چ جگہ عطا فرمائے۔ تے چاچو، تے تہانوں زمین کنی ملی دی اے؟ ایدھر 7.5 کلے دو بھراواں نوں جائیداد۔ اچھا۔ تے اوہنوں کون راہندا باہندا کون اے؟ اوہ آپے ای راہنا میں۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ تے چاچو، بہت شکریہ، مہربانی، اللہ پاک تہانوں خوش رکھے۔ اللہ نے شکر اے کہ تہانوں صحت دتی دی اے، اینی عمر چ وی 100 سال تہاڈی عمر اے۔ ہاں۔ تے اسیں اللہ تعالیٰ اگے دعا کرنے آں کہ اللہ پاک تہانوں ہور صحت دین، ہمت دین۔ آمین۔ تے کسے دا محتاج نہ کرن۔ بہت شکریہ، مہربانی۔ السلام علیکم۔